بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اللہم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے
دوستو بزرگوں دی ساتھیوں، اللہ مالک دا بے حد شکر ہے جس اللہ احکم الحاکمین نے اس گئے گزرے دور اندر جمعۃ المبارک پڑھن واسطے خطبہ شروع ہون تو پہلوں مسجد آن دی توفیق عطا فرمائی۔ اللہ کے دعا ہے اللہ جننے بھی انعام تسی جمعہ پڑھن والیاں واسطے رکھے نے ساڑھے سارے دے نصیب دے اندر فرما، اور جڑے دوست بزرگ سستی غفلت دے اندر ہی رہ جاندے نے مولا کریم سانو ساریاں نو دین اسلام صحیح معنیاں چ سمجھ کے مولا کریم عمل دی توفیق عطا فرما۔ بھائیو تانوں پتہ ہے کہ ذوالحجہ دا مہینہ جا رہا ہے، ان دے پہلے 10 دن بڑے قیمتی دن، پچھلے جمعے میں انہاں دی فضیلت تواڈے سامنے رکھی، انہاں دناں وچوں صرف ایک دن باقی رہ گیا ہے، آج دا دن تے ادھا گزر گیا ہے، کل دا دن باقی ہے۔ یہ دن بڑی فضیلت تے رحمت والے نے، آخری 2 دن تا بہت ہی زیادہ فضیلت والے۔ یوم عرفہ دا دن اپنا مقام رکھتا ہے، عید الاضحیٰ 10واں دن یہ اپنا مقام رکھتا ہے۔ اللہ سبحانہ و تعالیٰ نے حضرت انسانوں کچھ ایسے کڑیاں خاص عطا فرمائیاں نے جنہ اندر انسان کچھ اعمال کرے اللہ سبحانہ و تعالیٰ اونا دا اجر دگنا کر کے بندے نو عطا کر دینے، اس وجہ کر کے کہ بندہ اللہ سبحانہ و تعالیٰ دے قریب ہو جائے اور آپ دی جنت حاصل کرن واسطے بندہ محنت کوشش کر لوے۔ اللہ سبحانہ و تعالیٰ نے اس وجہ کر کے ایک کڑیاں عطا فرمائیاں۔ خوش نصیب وہ لوگ نے جنہاں نے انہاں 10 دنوں دی صحیح معنیاں قدر کر لئی، نیک عمال کر لے، اللہ سبحانہ و تعالیٰ دے قرب نو حاصل کرن واسطے، اور سب نالوں وڈے خوش نصیب وہ لوگ نے جنہاں نے آج دے دن دا روزہ رکھیا ہے اور اللہ سبحانہ و تعالیٰ دی رضا دی خاطر بھوک پیاس برداشت کیتی گرمی ہون دے باوجود، اور سب تو انہاں تو بھی وڈے خوش نصیب وہ لوگ نے جنہاں نے کل نو اللہ دی رضا واسطے قربانیاں کرنیاں نے۔ اللہ سبحانہ و تعالیٰ دا حکم ماندیاں ہویا سیدنا حضرت ابراہیم پیغمبر علیہ السلام دی سنت تے عمل کردیاں ہویا آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی دا کہنا ماندیاں ہویا کل نو کئی جانا اللہ دے رستے چ قربان کرنیاں نے۔ اللہ مالک کے دعائے اللہ پاک اے جے خوش نصیبہ اندر سانوں میں شامل فرما لے، یہ بڑی خوش قسمتی دی بات ہے۔ تے میں نہ 2 دنوں دے حوالے نہ تھوڑی گفتگو کرنی ہے۔ اللہ مالک کے دعائے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ میں نور تسانو سبنا نو مولا کریم سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ آج دا دن یوم عرفہ دا دن بڑا قیمتی دن، اللہ پاک نے حضرت بابا جی آدم علیہ السلام نو پیدا فرمایا تے حضرت آدم علیہ السلام دی اولاد اللہ پاک نے ساریاں روحاں اکٹھیاں کیتیاں، کیڑی جگہ تے اکٹھیاں کیتیاں؟ مسند احمد دے اندر لکھیا ہے میدان عرفات دے اندر اللہ پاک نے بابا جی آدم علیہ السلام دی اولاد سانو ساریاں نو اتھے جمع فرمایا، جڑا اللہ نے روحاں کولوں وعدہ لیا سی۔ کیڑا وعدہ؟ اللہ دا قرآن کہندا ہے الستو بربکم، اللہ پاک فرماندے نے لوگو میں تہاڈا رب ہاں کہ نہیں ہاں؟ قالوا بلا شہدنا،
سارے لوگ کہندے نے اللہ سونیا کیوں نہیں اسی اس گل دی گواہی دینے تو ساڈا رب ہے، آخری دم تک اسی تینوں ہی پکار دے روانگے۔ اے وعدہ اللہ پاک نے میدان عرفات دے اندر لوگاں کو لیا سی۔ میدان عرفات دے اندر، عرفات دا میدان، اللہ اکبر اللہ، تے عرفات دا میدان اوتھے جس دن حاجی جمع ہوندے نے، جس دن حج ہوندا ہے، حج دا خطبہ ادا کیتا جاندا ہے، او میدان عرفات دے اندر جس دن او جمع ہوندے نے اونوں کیا جاندا ہے یوم عرفہ، تے اس دن دی بھی اللہ پاک نے فضیلت وکھری بنا چھڈیے۔ اللہ اکبر اللہ، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کولوں یہودی آ کے گل کر دینے، اے امیر المومنین جی جے کتے تواڈی ایک آیت ساڈے اتے نازل ہوئی ہوندی، ساڈی شریعت دے اندر ہوندی، اسی اس دن نو عید دا دن مناندے، اس دن اسی عید دا دن رکھ لیندے نا۔ اللہ اکبر اللہ، حضرت امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں بڑی چنگی طرح یاد ہے میدان عرفات سی، آمنہ دے لال میدان عرفات دے اندر موجود سن، تے دن بھی عرفات دا سی، میدان عرفات دے اندر حاجی بھی موجود سن، آمنہ دے لال بھی موجود سن، صحابہ اکرام بھی موجود سن، سارے صحابہ حج کرن والے سن، آمنہ دے لال حج دا خطبہ ارشاد فرمان والے سن۔ جی میں کل سعودیہ جناب حج دا خطبہ دیتا گیا ہے نا، اسی طرح ہی آمنہ دے لال خطبہ ارشاد فرما رہے نے تے صحابہ اکرام خطبہ سن رہے نے، تے دن کیڑا سی جمعہ دا دن، اے شاید سعودیہ کل دا دن ہو اج دا دن ہو جاندہ انہاں دا تے اپنا اکٹھا تے اینجی ہونا سی کہ جویں اج دے دن جمعہ دا دن بھی ہونا سی، یوم عرفہ دا دن بھی ہونا سی، تے میدان عرفات دے اندر حاجیاں نے حج دا خطبہ بھی سن لینا سی۔ آمنہ دلال نے جس دن خطبہ ارشاد فرمایا دن بھی جمعہ دا، دن بھی جمعہ دا، تے میدان بھی عرفات دا، تے دن بھی یوم عرفہ دا، اللہ پاک نے ساریاں برکتیں اکٹھیاں کر دیتیاں، تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں نو بڑی چنگی طرح یاد ہے، اے سارے دن اکٹھے سن، جمعہ دا دن اللہ پاک نے مومنہ واسطے عید دا دن بنایا ہے، تے عرفہ یوم عرفہ دا دن حاجیاں واسطے عید دا دن بن جاندہ ہے۔ عید تا اس بندے دیئے جنہوں اللہ پاک نے معاف کر دیتا، ان دے گناہ معاف ہو گئے، حاجی حج دے سارے مناسک پورے کر کے جدو حج دا خطبہ سن دینے انہاں دا حج مکمل ہو گیا۔ جدو حج مکمل ہوندا ہے آسمان دا رب کہندا ہے میں تواڈے انج گناہ معاف کر دیتے نے جویں اج ماں دے پیٹ دے اندروں پہلے دن دنیا تے تسی آئے ہو، انج سارے گناہ معاف کر دیتے نے، جویں پہلے دن دے بچے دے پلے کوئی گناہ نہیں، ایویں حاجی صاحب دے پلے بھی کوئی گناہ باقی نہیں رہندا۔ اللہ اکبر اللہ، آمنہ دے لال ساری کائنات دے سردار نبی فرماندے نے خیر الدعائی دعاء یوم العرفہ، آپ فرماندے نے دعا بڑی چنگی دعا، سارے نالوں چنگی دعا یوم عرفہ دے دن دی دعا ہے۔ پچھلے جمعے میں تو انہوں دسیا آمنہ دلال نے دعا کی تھی، یوم عرفہ دے دن دعا کی تھی اللہ سونیا میری امت نو معاف کر دے، میرے اللہ نے فرمایا جا سونیا اسی تیری دعا قبول کر کے تیری امت نو معاف کر دیتا ہے، پر جیڑا ظالم بندہ ہے انہوں اسی معاف کوئی نہیں کیتا۔ اللہ
اللہ سونے انہوں کو کیوں نہیں معاف کیتا؟ اللہ فرماندے نے جڑا مظلوم بندہ ہے ان دا حق اسی ظالم کولوں لے کے دینا ہی دینا ہے، اس وجہ کر کے ظالم نوں نے معاف کیتا۔ آپ فرماندے نے اللہ سونے تواڈے کول خزانے بڑے موجود نے، جنت موجود ہے، بڑیاں بڑیاں نعمتاں موجود نے، تے اللہ سونیا تسی مظلوم بندے نو آپ دے کولوں بدلہ دے سکدے ہو، آپ دے کولوں بدلہ دے کے تے ظالم نو معاف کر دیو۔ اللہ پاک نے پھر بھی دعا قبول نہ کیتی، ادو اگلے دن صبح ہی میرے نبی پھر دعا کر دینے، میرے اللہ نے دعا قبول کرتے امت ساری نو ہی معاف فرما دیتا ہے۔ یوم عرفہ دے دن یعنی کہ آج دے دن جنہ روزہ رکھے آئے او بڑے خوش نصیب نے، جڑے نہیں رکھ سکے نفلی روزہ سی، فردی روزہ نہیں سی۔ روزے دی فضیلت تسی جان دے ہو، ایک سال پچھلے تے ایک سال اگلے انہاں 2 سالاں دے اللہ پاک گناہ روزے دی وجہ کر کے معاف کر دیندے نے، پر اس دن بندہ جیڑی دعا کرے گا اللہ پاک اوہ دعائی قبول فرما لیں گے۔ تے روزہ رکھن والا بندہ پڑھدا رہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ میدان عرفات دے اندر حاجی آپ دے پیسے لگا کے میدان عرفات دے اندر پہنچ گیا، اوتھے جا کے میدان عرفات دے اندر اللہ پاک کولوں آپ دے گناہ معاف کر لے، تے جڑا اس میدان چ نہ پہنچ سکیا یوم عرفات دے دن اس بندے نے روزہ رکھ لیا، اے دعا پڑھدا رہیا، اللہ پاک فرماندے نے جس طرح سی اس حاجی نو معاف کیتا ہے اسی تینے بھی سارے گناہ ہی معاف فرما دیتے نے۔ حاجی صاحب ایڈی دور جا کے معافی مانگ رہے ہیں تے معافی مل رہی ہے، میرے کول استطاعت نہیں تے میں روزہ رکھ لیا، جے استطاعت ملی ہے جسم تو بیماری تو میں روزہ رکھ لیا، اللہ نے میں نو ایتھے ہی معاف فرما دیتا ہے۔ اللہ سانو یہ خوش نصیباں شامل فرما۔ یوم عرفہ دا دن اما جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے اللہ پاک سب نالوں زیادہ ماں میں نقصارا سب نالوں زیادہ اس دن اللہ پاک جہنمیانوں جہنم دی اگ تو آزاد کر دینے، اس دن سب نالوں زیادہ آزاد کر دینے، تے اللہ پاک بندے دے قریب ہندے نے، ہور قریب ہندے نے، تے فرشتیاں دے اندر اللہ بڑے فخر نال گل کر دینے۔ مینوں تے انج لگدا ہے ایندا ترجمہ میں انج کرنا چاہنا وا اللہ اکبر اللہ کہ اللہ پاک بڑے فخر دے نال کہندے نے فرشتیو ویکھو تسی آندے ساجے اللہ بندیاں نو بنا کے انساناں دی مخلوق نو بنا کے کیوں زمین تے ایویں فساد برپا ہو جائے گا جویں جنہاں نے برپا کیتا سی۔ اللہ فرماندے نے فرشتیو جو میں جاننا وا تسی نہیں جان دے۔ اللہ پاک فرشتیاں نو کہندے ہون گے آپ ویکھو نا میدان عرفات دے اندر میرے بندے جناب لباس پہن کے آپ دی ساری چدراہٹ ختم کر کے آخرت والا لباس پہن کے سادہ جا لباس پہن کے میرے دربار چائے کھڑے نے، تے ویکھو فرشتوں منگ دے کی پہنے۔ فرشتے کہندے ہون گے اللہ سونیا اے تیرے کولوں معافی منگ دے نے، جہنم تو آزادی منگ دے نے۔ اللہ پاک فرماندے نے میرے فرشتیوں تسی گواہ ہو جاؤ اسی آپ دے ساریاں بندیاں نو جہنم تو آزاد کر کے جنت دا مہمان بنا چھڈیا ہے۔ کیوں جی مینوں تے تانوں مقام مل سکدا ہے کہ نہیں مل سکدا؟ جے نیت خالص ہوئے تے بندے نو مل جاندا ہے،
تے جے نیت چ کھوٹ ہوئے ہیلے بہانے بندہ تلاش کردا پھرے پوچھے جی سعودیہ دا رودا ہور بنیا ساڈا ہور بنیا ادھر حج پڑیج گیا تے ادھر نہ پڑیچا ادھر عید ہو گئی اج تے سویرے ادھر 9 ذوالحجہ کل سی تے ادھر اج کیویں ہو گیا جدو یہ جے ششو پنج بندہ پہ جائے نا جدو نیت چ خرابی آ جائے آسمان تو رحمت بند ہو جاتی ہے اللہ نیتاں صاف کرن دی توفیق عطا فرمائے اے عرفہ دا دن مقام مرتبے والا دن تھوڑا جا آگے جانیے عرفہ تو کل دا دن قربانی دا دن اے عشرے دا آخری دن اللہ پاک نے ان دے اندر بھی بڑی فضیلت بنا چھڑی ہے جیڑا بندہ قربانی کردہ ہے اللہ دی رضا دی خاطر لوکانوں وخان واسطے نہیں اللہ دی رضا دی خاطر جیڑا بندہ اللہ دے رستے چ جانور قربانی کردہ ہے سونا جانور قربانی کردہ ہے لسا جانور قربانی نہیں کردہ عیبدار جانور انہوں قربانی نہیں کردہ ایسا جانور جندہ عیب وعدے طور تے نظر آ رہا ہوئے ایسا جانور قربانی نہیں کردہ سونا پلیا جانور اے اللہ دے رستے چ قربان کردہ ہے اور اللہ پاک دے اگے اے جناب قربان کر کے التجا کرتا ہے اللہ سونیا جس طرح میں جانور دا خون تیرے رستے چ بہا دیتا ہے جے کتے میرے خون دی لوڑ پئی تے ممی آپ دا خون تیرے رستے چ قربان کرنا سے تیار ہوں یہ بھی بندہ نال عہد کردا ہے بھی یا اللہ تے جانور دا خون بہا دیتا ہے تیرے سونے محبوب دے آنکھیں لگ کے تے تیری رضا واسطے حضرت ابراہیم پیغمبر دی سنت مان دے ہویا تے یا اللہ کتے میرے خون دی اسلام نو ضرورت پہ گئی تے میں پیچھا نہیں رہن والا میں آپ دا خون بھی تیرے رستے چ بہا دیاں تے آسمان دا رب کہندا ہے جدو تو اے عہد کر لیا ہے اے تو خون ساڑے رستے چ بہا دیتا ہے جا اسی تیرے سارے گناہ معاف فرما دیتے ہیں عید والا دن عید الاضحیٰ دا دن اس دن حضرت بابا جی ابراہیم علیہ السلام دی یاد دا دینے نبی بڑے بڑے آئے اللہ پاک نے ہر ایک نبی نو وکھرا وکھرا مقام عطا فرمایا ہے جنہ وچوں حضرت جد الانبیاء بابا جی ابراہیم علیہ السلام دا مقام اللہ نے وکھرا ہی بنا چھڑے آئے اللہ اکبر اللہ کالی میں ایک جگہ تے درس دے رہا سی میں اتھے دس رہا سی بابا جی ابراہیم علیہ السلام دی زندگی دا نام ہے ہر کام دے اندر اللہ دے رستے چ قربانی دینا بس جانوری قربان کرن دا نام ابراہیمی سنت نہیں بلکہ ہر کام دے اندر اللہ دی رضا واسطے قربانی دینا حضرت ابراہیم علیہ السلام نو باپ نے گھروں آری کر دیتا گھروں کٹ دیتا واقعہ تسی بڑی بار سنے آئے حضرت ابراہیم علیہ السلام دے باپ نے بتان دی توہین دی وجہ کر کے اور نمرود بے ایمان دے دربار دے اندروں ابراہیم علیہ السلام ہوندیاں گستاخیاں کر کے واپس آئے اس وجہ کر کے باپ نے گھروں آری کر دیتا حضرت ابراہیم علیہ السلام نے دین دی خاطر آپ دے ماں باپ دا گھر چھڑ دیتا ہے ایڈی وڈی قربانی دے دیتی ہے پر اللہ پاک دے دین تے آنچ نہیں آن دیتی ہون اسی کی کرنے ہیں اسی تا آپ دیاں شادیاں غمیاں تے بھی اللہ دے رسول دی خاطر آپ دے نظام نو نہیں بدل دے ایڈی وڈی قربانی نہیں دین دے اسی خاندان تو مجبور ہو جانے ہیں ماپیاں دے ہتھوں کو مجبور نے کوئی اولاد دے ہتھوں مجبور نے تے کوئی نانکیاں تے دادکیاں دے ہتھوں مجبور ہو جاندے ہیں پر ابراہیم علیہ السلام دی سنت حضرت ابراہیم علیہ السلام نے کلا بیٹے دی جناب گردن تے چھری نہیں چلائی آپ دا او کر چھڑے آئے جڑا چھڑن نو کسے دا بھی جی نہیں کردا کیوں جی کسے دا جی کردا بھی ماں باپ دا کر چھڑتے چلا جائے بندے وہ اتھے تا ماں باپ کتے باہر کام لگا دینا بچے نو تے وہ کہندا میرا باہر جی نہیں لگدا میرا کر چھڑ کے جان نو جی نہیں کردا کو ایسا کام ہونا چاہیے
کہ سارا دن کام کر کے میں گھر آ جاواں یا کوئی گھر بیٹھے ہی کام ہوئے مینوں کوئی کما کے دیتی جائے تو میں کھاندا رہواں میں گھروں باہر نہیں جا سکتا تے پھر دین دی خاطر جائیداد ہر چیز چھڈ کے جانا تے حضرت ابراہیم علیہ السلام نے اس تو بھی بڑی قربانی یہ دیتی باپ نے چڑکاں بڑیاں دیتیاں باپ نے دھمکیاں بڑیاں لگائیاں تے ابراہیم علیہ السلام نے اس دھمکیاں تے چڑکاں دا نہ غصہ ہی کیتا ہے تے نہ باپ نو کسے گل دا کوئی جواب ہی دیتا ہے ہن غور کرو ہاں اے او نوجوانوں جڑے آپ دے ماپیاں دیاں گستاخیاں کر دے جڑے ماپیاں دے اگوں بول دے نے جی میرے باپ دا ضرور ہے میرا باپ ہے میں ان دا بیٹا ہاں پر ان دا حق باندا سی مینوں کرو نہ کڈدا مینوں کچھ نہ آکھدا او بھائی جان کندہ جی کردہ ہے اپنی اولاد نو کروں باہر کڈن تے آخر تو باپ دا دل دکھایا تے باپ نو اتھوں تک نوبت آئیے نا دلوں تا باپ نے نہیں نہ کیا باپ اتوں چڑک دے کڈ دیندہ کروں آسے پاسے لوگاں نو کہندہ پھردہ ہے میرے پتر نو سمجھاو سدھے رستے تے آ جاوے تے آپ دا کماوے تے اللہ اللہ کریا کر دینے نا باپ پر ایک گل جے اولاداں نو سمجھ چاہ جائے تے کدی بھی ماپیاں دی نافرمانی نہ کرے میں تے انج کیا کرنا بندیاں نو گولیاں ماریاں جان بندیاں نو فیر ماریا جائے بندیاں نو کسونا نال ماریا جائے بندیاں نو پھائلا کے ماریا جاندہ ہے پر اللہ ذوالجلال دی قسمیں جڑے ماپے نے اے اولاد دے تانیاں نال ہی مار جاندے نے اولاد دے تانیاں نال جڑے پتر نو باپ نے انگلی پھڑ کے خود چلنا سکھایا ہوئے جڑے پتر نو باپ نے خود لکمے توڑ توڑ کے منہ دے اندر ڈال کے انہوں کھانا سکھایا ہوئے جڑے پتر نو اب باپ نے خود بولنا سکھایا ہوئے گلاں کرنیاں سکھائیاں ہون جدو اے پتر جوان ہوئے تے بڑھے اسے باپ نو کہندہ ہے ابا چپ کر رہے تینوں کی پتہ ہے میرے معاملیاں دا میری زندگی دا تینوں کی پتہ ہے تو تا آپ دے پرانے دور دی گل کرنے دنیا بڑی دور جا چکی ہے ابا جی ابا تینوں کی پتہ ہے میرے کسے معاملے دے اندر نہ بولیا کر اللہ ذوالجلال دی قسمیں اے تیرے منہ چو الفاظ نہیں نکلے بلکہ ایسی گولی نکلی ہے جڑی تیرے باپ دے سینے دے اندر شوگر دی بج گئی ہے جڑی تیرے باپ دے سینے دے اندر ہارٹ اٹیک بن کے بج گئی ہے جڑی تیرے باپ دے سینے دے اندر بلڈ دی گولی جناب بج گئی ہے کتے بلڈ دا مسئلہ بن گیا ہے کتے شوگر دا مسئلہ بن گیا ہے کتے جناب باپ نو فالج دا مسئلہ بن گیا ہے اے اچانک بیٹھا بیٹھا انہوں دل دا دورہ پہ آئے تے دنیا تو کوچ کر گیا ہے وجہ کیے آپ دے دل دے اندر دکھ لے کے لگا پھردہ ہے میں کنوں دسام کندے اگے گل کرام میری آپ دی اولاد جنہوں میں آپ خود پالے ہیں محنت مزدوریاں کر کر کے محنت مزدوریاں کر کے جنہوں میں آپ چلنا تے کھانا سکھایا ہے آج اوہی اولاد میرے اگو بدتمیزی کرن لگ پئی آج اوہی اولاد اٹھ کے مینوں گل ہی نہیں کرن دیندی آج اوہی اولاد اٹھ کے میرے سارے کام دا ستیہ ناس کر کے رکھ دیتا ہے اللہ ذوالجلال دی قسمیں حضرت ابراہیم علیہ السلام دی سنت عمل کردیاں ہویاں جے تو جانور ذبح کرنا ہے آپ دی بہن دے نال بھی چنگا سلوک کریا کر جے ابراہیم علیہ السلام دی سنت سمجھ کے جانور ذبح کرنا ہی آپ دے ماپیاں نال بھی چنگا سلوک کریا کر جے جناب جانور ذبح کرنا ہی ابراہیم علیہ السلام دی سنت سمجھ کے آپ دے پراواں نال بھی چنگا سلوک کریا کر حضرت ابراہیم علیہ السلام نے آپ دے ماپیاں نال چنگا سلوک کیتا سی باپ نے چاہے مندہ سلوک کیتا ہے پر ابراہیم پیغمبر نے
چنگا سلوک کیتا ہے اللہ پاک نے صلہ کیسا دیتا اللہ فرماندے نے اے تا تیرا باپ سی جڑا تیرے نال مندا سلوک کردا رہیا پر پھر بھی تو اوندا بھلائی سوچدا رہیا جا ابراہیم اسی تینوں ایسا پتر عطا فرماواں گے جڑا پتر تیرے واکوں تیری فرما برداری دے اندر ہی ساری زندگی بسر کر دے گا حضرت اسماعیل علیہ السلام نے پھر وہ فرما برداری کر کے بخائی باپ فلسطین دے اندروں چلیا میں آپ دے پتر نو ملاواں عرب دے اندروں اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام نو پتہ چلیا ہاجرہ دنیا تو چلی گئی ہے حضرت ابراہیم پیغمبر فلسطین تو چلے آپ دے پتر نو عرب دے اندر ملن چلے گئے جناب مکے دے اندر ملن چلے گئے نا گھر گئے جناب اتھے آبادی بڑی ہوئی پئی ہے ایک پنڈ نما جناب قبیلہ بنیا پیا پوچھ دیاں دے پتر دے گھر پہنچ گئے دروازہ کھٹکھٹایا حضرت ابراہیم فرماندے نے بی بی اسماعیل نو ملنا ہے بی بی بول کے کہن دیے ایتھے باہر ہی کتے گیا ہوئے گا فرمایا کدو آئے گا او کہن لگی ہوندا تا پتہ ہی کوئی نہیں کدھر جاندا ہے کہیں دیے شکاراں دیاں گندیاں تا پنجاں نے کدی کدھر چلا گیا کدی کدھر چلا گیا حضرت ابراہیم فرماندے نے تہاڈا گزارا کیویں چلدا ہے کہن دیے اے تا میرا تن جگر ہے کہ میں اندے نال گزارا پی کرنی کوئی ہور ہوندی تے ہن نو چھڈ کے چلی جاندی بس صبر شکر دے بس یہ دن اوکھے سوکھے کٹی جا رہے ہیں زندگی دے دن جو پورے کرنے نے اے کٹی جا رہے ہیں نام اللہ اکبر اللہ ابراہیم علیہ السلام نو بڑا دکھ لگا اللہ دا پیغمبر جد الانبیاء پیغمبر آپ فرماندے ہونگے دل دے اندر میرے تے تا اینیاں مصیبتاں اینیاں آزمائشاں میں کدی آپ دے رب دی انی نشکری نہیں کیتی جنی اج میرے پتر دے گھروں نشکری دی بدبو آ رہی ہے اللہ اکبر اللہ فرماندے نے بیٹی جدو اسماعیل آئے نام انہوں میرا سلام آکھیں انہوں آکھیں گھر دی دلیز بدل دے وے گھر دی چگاٹھ بدل دے وے اسماعیل علیہ السلام آئے نا جدو باپ دی خوشبو آئی پوچھیا کون آیا سی انہیں ساری گل کر کے سنا دیتی حضرت اسماعیل فرماندے نے انہیں تینوں میرے بابے نے تینوں طلاق میرے کولو دلوا دیتی ہے او میرا باپ سی اللہ دا پیغمبر سی میرا باپ سی انہیں تینوں میرے کو طلاق دلوا دیتی ہے جا میں تینوں آپ دے باپ دی وجہ کر کے آپ دے گھر دے اندر نہیں رکھ سکتا کیوں جی نوجوانوں جنہ ماپیاں نے تانوں آپ دے ہتھاں نال قرض چک کے ویایا ہے انہاں ماپیاں نوں تواڈے گھر دے وچوں تواڈے چولہے تو روٹی کھانی بھی سکون دی نصیب نہیں ہوندی اور نہیں بابا بڑا تنگ کردا ہے بابے نو سنبھالنا بڑا اوکھا ہو گیا اور پائی جان بالا نو سنبھالنا سوکھا ہے بالا نو سنبھالنا نا لاڈ پیار کر کے جویں تو انہاں نو سنبھال رہے ہیں تیرے ماں باپ نے تینوں انج سنبھالیا تے اسماعیل علیہ السلام ابراہیم پیغمبر نے باپ دے اگوں کوئی گستاخی نہیں کیتی تے پتر نے بھی باپ دی فوراً گل مان کے تے فوراً آپ دی بیوی نو طلاق دے دیتی شاید ہو سکتا ہے کچھ جھگڑا انہاں دا ہوندا ہوئے لیکن میری ریسرچ دے مطابق اسماعیل علیہ السلام اس بی بی دے نال زندگی گزار رہے سن انہاں نو کوئی پریشانی نہیں سی جے ہوندی تے شاید چھڈ دیندے بہرحال تے باپ نے آکھیا پتر بوڑی چنگی نہیں گل چ سمجھا دیتا نا اشارہ تن تے پتر سمجھ گیا بھی بڑی چنگی نہیں نبی دے گھر دے وچ اس سوچ دی بڑی نہیں رہ سکتی ہون میں یاد رکھیا جے مومن بندے دے گھر اے جی بڑی دا کوئی حق نہیں رہندا انہوں سمجھانا چاہیے آہے بگاہے ان دی تربیت کر دیا رکھ اے نہیں کہ جاندے پجا دینا ہے تربیت کرنی قدم قدم تے سمجھانا ہے
یہ نہیں کہ غصے چ سمجھانا ہے، جدو ٹھنڈی طبیعت ہوئے، جدو جناب ایک دوسرے نال دکھ سکھ دا موقع ہوئے، اس وقت سمجھایا کہ اللہ سبحانہ و تعالیٰ نے جو کچھ ایتھے بنایا ہے، جو کچھ ساڈے کو لے گیا ہے، ایک نہ ایک دن ساڈے کو کھوسی جانا ہے، اس دنیا تو چلے جانا ہے۔ ایتھے نبی پیغمبر جناب گزارا کر دے دنیا تو گئے نے تے آپاں بھی گزارا کر دے جانا ہے۔ سمجھانا چاہیے ہے، لڑائی جھگڑا نہیں کرنا چاہیے۔ باہر گئے حضرت اسماعیل علیہ السلام نے باپ دی مان کے اس بی بی نو طلاق دے دیتی، اور شادی کر لئی۔ حضرت اسماعیل پیغمبر اللہ دے نبی سن، انہاں قبیلے والیاں وچوں سب نالوں زیادہ پڑھے لکھے سن۔ اسماعیل علیہ السلام دے نال وہ لوگ پیار بھی بڑا کر دے سی، اور بی بی نال شادی ہو گئی۔ حضرت ابراہیم علیہ السلام پھر ایک دن ملن واسطے آئے، بی بی کولوں گلاں سنیاں، صبر شکر دیاں گلاں سنیاں، دل باغ باغ ہو گیا، خوشیاں گئیاں چہرے تے۔ ابراہیم علیہ السلام فرماندے نے بیٹا جدو اسماعیل آئے انہوں میرا سلام آکھی، انہوں آکھی ہے جڑی گھر دی دلیز ہے اینوں بدلنا بھی نہیں، اینوں ہلانا بھی نہیں، نبیاں دے گھر دی دلیز اے ہو جی ہونی چاہی دیئے۔ اللہ اکبر اللہ۔ تے حضرت اسماعیل علیہ السلام آئے، بی بی نے سارا واقعہ سنا دیتا۔ حضرت اسماعیل فرماندے نے بی بی او میرا باپ سی، اللہ پاک دا پیغمبر سی، تینوں کامیاب کر کے چلا گیا ہے، تینوں میرے گھر دے اندروں کامیاب کر کے چلا گیا ہے، خوش ہو جا۔ اللہ پاک دے نبی نو تیریاں عادتاں پسند آ گئیاں نے۔ اللہ اکبر اللہ۔ تے اللہ پاک نے پھر باپ دی فرما برداری دی وجہ کر کے مقام اتنا عطا فرمایا، اتنا مقام عطا فرمایا، اس بی بی دی نسل دے اندروں اللہ پاک نے ساری کائنات دا امام پیدا فرما دیتا ہے۔ آمینہ دے لال حضرت اسماعیل علیہ السلام دی لڑی دے وچوں صرف آمینہ دے لال پیدا ہوئے، تے حضرت اسحاق پیغمبر دی لڑی دے وچوں باقی سارے نبی آئے۔ تے جتھے یہودیاں دا آمینہ دے لال دے نال اختلاف سی نا، بڑے اختلاف، انہاں اختلافاں وچوں ایک اے بھی اختلاف سی کہ اسی نبیوں دی لڑی دے وچوں نبی ساڈے وچوں ہوئے، اسحاق وچوں، بنی اسرائیل چوں، کہ آخری پیغمبر اللہ نے اسماعیل دی لڑی چوں کیوں پیدا فرما دیتا، اس وجہ تو اسی نہیں مانتے۔ اور بھی انہاں دے اختلاف سن تے اے بھی یہودیاں دا اختلاف، یعنی کہ میں گل آخر تے اندر ہی کرنی چاہنا، جی میں اسی آج دے دن دی بڑی قدر کرنے پہ ہم، آج دے دن اسی روزہ بھی رکھی بیٹھے ہم، آج دے دن اسی دعاواں بھی بڑیاں کرانگے، نیکیاں کرن دی کوشش کرانگے، کل عید الاضحیٰ والے دن اسی جاناں بھی بڑیاں قربان کرانگے، جنی اللہ نے استطاعت دیتی سارا کچھ کرانگے، پر اللہ ذوالجلال دی قسمیں حضرت ابراہیم علیہ السلام دی جنی زندگی ہے، اسی انہوں اپنان دی کوشش کریں، انہوں میں آپ دی زندگی دے اندر لے کے آئیں، جی میں حضرت ابراہیم علیہ السلام نے آپ دے باپ نال رویہ کیتا، میں تے تسی بھی آپ دے باپ نال اس طرح رویہ کریں، جی میں ابراہیم علیہ السلام دے بیٹے نے باپ دی فرما برداری والا حق ادا کیتا، اسی بھی آپ دے ماپیاں دی فرما برداری والا حق ادا کریں۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام نے آگ دے اندر چھلانگ لگا دیتی اللہ دی توحید دی خاطر، اسی میں آپ دے آپنوں ہر وقت اس کام سے تیار رکھیں، توحید دی خاطر، اللہ دے دین دی خاطر، کسے قسم دی کوئی بھی قربانی دینی پئی تے میں تیار ہاں، کو پکھنڈنڈیاں تلاش نہ کر دے پھریے، کو آسا پاسا نہ دیکھ دے پھریے، کو دلیلاں تے شبہ نہ جناب کٹ دے پھریے نا۔ اللہ اکبر اللہ۔ تے اللہ پاک پھر مقام بھی اتنا ہی عطا فرمان گے، جی میں ابراہیم علیہ السلام نو اللہ نے مقام دیتا، جتے اسی درود ابراہیمی پڑھنے آم، جتے آمینہ دے لال تے اسی درود پڑھنے آم، اللہ سونے تو محمد صلی اللہ علیہ وسلم تے
اونا دی آل تے اللہ رحمت نادل فرما دے اللہ سونیا اسی طرح حضرت ابراہیم تے ابراہیم دی آل دے اتے بھی آپ دی رحمت دا نزول فرما دے ہر نماز دے اندر او نماز ہی نہیں جن دے اندر حضرت ابراہیم علیہ السلام دے اتے رحمت دی دعا نہ کیتی جائے او دعا نہیں جن دے اندر درود ابراہیمی نہ پڑھیا جائے او اذان تو بعد جناب کلمات نہیں آمینہ دلال نے فرمایا اذان پڑھیے اذان تو بعد سنیے میرے تے جڑے بندے نے درود پڑھیا ابراہیمی درود قیامت والے دن ان دی وجہ کر کے میں قیامت والے دن ایسے بندے دی سفارش فرما دیا گا اے بھائی جان اے 2 دن نے عرفہ دا دن آج تک گزر گیا جڑا رہ گیا تھوڑا جا ان دے اندر اسی دعاواں کر لیے ویسے بھی جمعہ دا دن ہے جمعہ والے دن ایک کڑی ایسی ضرور ہوندی ہے جن دے اندر بندہ جڑی دعا کرے اللہ پاک قبول کر دینے اور ان دے تو علاوہ عرفہ دا دن بھی ہے جمعہ دا دن دوویں دن جناب جڑ گئے نے جڑی بندہ دعا کرے وہی قبول ہو جائے گی جنہ روزہ رکھے وہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ والی دعا پڑھتے رہن جنہ روزہ نہیں رکھے جمعہ دا دن ہے تکبیرات پڑھتے رہن یا درود پڑھتے رہن اللہ سبحانہ و تعالی کثرت دے نال پڑھن دی وجہ کر کے بغیر منگن تو ہی پوریاں خواہشاں فرما دیں گے بغیر منگن تو ہی اللہ معاف کر دیں گے بغیر آنکھوں تو ہی اللہ سارے معاملے درست فرما دیں گے کل قربانی دا دینے اس دن میں قربانی کر کے اللہ سبحانہ و تعالیٰ کے دعاواں تے التجامہ کرنیاں نے اللہ سونے قبول فرما لے اگر سانو آپ دے دین واسطے پسند فرما لے اگر ساڑھے خون دی لوڑ پئی تے آپ دے دین واسطے ساڑھے خون میں قبول فرما لے اللہ سبحانہ و تعالیٰ کے دعائے جو سنایا ہے مولا کریم عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین